پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے دنیا دا سب تھی بڑا جمہوری اور سیکولر ملک ہونے دا دعوے دار ہے، لیکن دوئے پاسے خود ہی اتھوں سیکولرزم اور جمہوریت دا جنازہ کر رہا ہے۔ نہ صرف بھارت دے اندر اقلیتاں مسلمان، سکھ، عیسائی اور دلتاں دی جان، مال، عزت و آبرو داؤ تے لگی دی ہے۔ مسلمانہ کو NRC اور CAA جیسے قانون پاس کر کے دیس نکالا دینا، لاؤ جہاد، حجاب اتے پابندی، مدارس اتے پابندی، گاں دے ماس اتے قدغن، مسجداں وچ نماز اتے پابندی اور بڑے بڑے اجتماعات وچ مسلمانہ کو قتل کرنا دے اعلانات ہو رہے ہیں، بلکہ مقبوضہ ریاست جموں کشمیر دے لوکاں اتھے دی ذمہ تنگ کر دیتی گئی ہے۔ ایک تازہ واقعے وچ مالوا بارامولے وچ بھارتی فوجیاں سن مزید 3 کشمیری نوجواناں دی جان کھین کے دی۔ اس طرح سن 1989 تھی ہونا تکر 96,000 بے گناہ کشمیریاں کو شہید کیتا جا چکیا ہے۔ حکومت سن او کیڑا ظلم اور جبر ہے جڑا حریت پسند کشمیری عوام اتے نہیں کیتا۔ ڈومیسائل دی قانون وچ ترمیم کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو ڈومیسائل سرٹیفکیٹ فراہم کیتے گئے۔ لوکاں دی زمیناں اتے زبردستی قبضہ، ریاست دے گیزٹڈ ملازمین کو برطرف کر کے BJP دے چیلے چانٹیاں کو تعینات کرنا، اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، ریاستی جھنڈے کو ختم کر کے بھارتی ترنگا لہرانا، مسلمانہ دی شاندار تاریخ کو نصاب تھی خارج کر کے غلیظ ہندوانہ سیاہ تاریخ کو داخل کرنا، مسلمانہ دے تاریخی مقامات دے نام تبدیل کرنا، متنازع حلقہ بندیاں، ملازمین دے حقوق تے ڈاکہ، اساتذہ کرام دی تذلیل و تحقیر، انسانی حقوق دے کارکناں اور صحافیاں دے کاراں تے NIA دے چھاپے، یہ بھارتی تعدیبی حربے اور ہتھ کنڈے جنہاں دے ذریعے اور ریاست تے مکمل کنٹرول کرنا چاہتے ہیں۔ لیکن تاریخی کشمیر اتنے ڈونگی نظر رکھنے والے ماہرین دا آخنا ہے کہ بھارت دے تمام فرعونی حربے کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتے، کیونکہ ریاست جموں کشمیر دے عوام شعوری طور تے اس تحریک دے نال وابستہ ہے۔